اس تو بعد جو منگے گا میں محمد عطا کراں گا، جو منگے گا میں محمد عطا کراں گا۔ بندہ بہ گیا، جس وقت بہ گیا نا تے نال دی کونی مار کے اس آکھیا انج کر ہونے منگ ساڈے سامنے سانو پتہ لگے تو منگیا کیے نبی دتا کیے۔ بعد وچ تو محفل ختم ہوئے گی ٹر جائے گا زمانے وچ کسے نو کی پتہ لگے گا کہ تو منگیا کیے نبی دتا کیے۔ ساڈے سامنے منگ۔ بیلی مجبور ہو کے پھر اٹھیا کہنے لگیا کہ سونیا سرکار فرمایا بہ جا محفل ختم ہوئے گی، جو منگے گا میں محمد عطا کراں گا۔ اس آکے سونا عطا کرو، کیونکہ محفل چامن والا ہر بندہ اکو جہا نہیں ہوندا، محفل وچ بیٹھن والا ہر بندہ اکو جہا نہیں ہوندا۔ کچھ سنن واسطے آئے ہوندے نے، کئی بہ کے بھی غیر حاضر ہوندے نے، کئیاں دی توجہ پوری ذکر والے پاسے ہوندی کہ مولوی پڑھدا کی پیا ہے۔ کئی بندے کھیڈے لگے پے ہوندے نے، انہاں نوں پتہ ہی نہیں ہوندا کی پڑھی جاندا ہے کی نہیں، کیونکہ کئی بندے لنگر واسطے آئے ہوندے نے، کئی ذکر سنن واسطے آئے ہوندے نے، کئی نجات واسطے آئے ہوندے نے۔ آیا کھڑا ہویا سرکار نے فرمایا سونا مانگ کی منگنا ہے، مانگ کی منگنا ہے۔ انہوں نے کیا حضور حضرت یحییٰ علیہ السلام صالح علیہ السلام نو جان دے ہو؟ فرمایا جاننا۔ اللہ پاک نے انہوں نے ایک اونٹنی دیتی سی جڑی خوبصورت سی، سفید دا پیٹا، چاندی دی مہار آئی، سونے دی نکیل آئی، سونا چہرہ۔ فرمایا اس طرح دے مینوں 100 اٹھ چاہی دے، اس طرح دے مینوں 100۔ میرے نبی لاجپال آگا فرمایا اے نہیں کہ میں تو دے کچھ نہیں سکدا یا میں کر کچھ نہیں سکدا، اس سوال کیتا ہے۔ فرمایا سونا مینوں 100 اٹھ چاہی دے نے۔ سرکار نے فرمایا تو تے موسیٰ دی اس مائی نالوں بھی گھٹ سوال کیتا ہے۔ جدو بھی نبی دے کولوں منگنا ہوئے نا تے بہتا منگیا کرو۔ فرمایا تو بس، سرکار فرمایا بس تو تے موسیٰ دی مائی نالوں بھی اس گھٹ سوال کیتا ہے۔ کہنے لگے آقا وہ موسیٰ علیہ السلام دی مائی دا وہ نے کی منگ لیا۔ سرکار فرمایا یہ بھی گل سن لو پھر اس تو بعد میں دینا۔ فرمایا کی منگیا سی؟ فرمایا جدو موسیٰ علیہ السلام نو اللہ پاک نے فرمایا نا کہ یوسف علیہ السلام نو قبر دے وچوں کٹ کے دریائے نیل دے وچ دفن کرو، تو فرمایا یا اللہ میں نے یوسف دی قبر دا نہیں پتا۔ فرمایا جا فلاں مصر دے اندر ایک مائی ہے جنہوں یوسف دی قبر دا پتا ہے، اس مائی نو جا کے کہے وہ تینوں یوسف دی قبر دا نشان دسے گی، تو اتو یوسف علیہ السلام نو قبر چو کٹ کے دریائے نیل وچ دفن کرنا۔ جنہ بھی پانی ہے نا دریائے نیل دے وچ یوسف علیہ السلام دی قبر دا طواف کر کے ہوندا ہے۔ اے دے وچ اللہ پاک نے شفا رکھی ہے۔ اللہ اکبر۔ موسیٰ علیہ السلام چلدے چلدے پہنچے مصر دے اندر، لبیا اس مائی نو۔ اس مائی دی عمر سی 130 سال۔ کتنی عمر سی؟ جدو یوسف علیہ السلام دا وصال ہویا ادو اس مائی دی عمر سی 30 سال۔ تو مائی کہن لگی کہ موسیٰ میں یوسف دی قبر دا نشان تاں دساں گی، میریاں دو شرطاں نے، یہ پوریاں کریں تو پھر دساں گی۔ اس آکھیا گل کیڑی ہے؟ شرط کیڑی ہے؟ کہن لگی کہ پہلی شرط ہے کہ جڑا جنت دے اندر جہو جیا محل تیرا ہوئے اوہو جیا میرا ہوئے۔ پہلی شرط میری جنت دے اندر جہو جیا محل تیرا ہوئے اوہو جیا میرا ہوئے۔ تے میری دوجی شرط ہے کہ ہون میری عمر ہے 130 سال، جدو یوسف علیہ السلام دا وصال ہویا ہے ادو میری عمر سی 30 سال۔ ہون یوسف دی قبر دا نشان تاں دساں گی جے واپس میری عمر 30 سال ہوئے۔ موسیٰ پیغمبر ہاتھ چوک کے عرض کی تھی مولا مائی ڈاڈا سوال کر دیتا ہے۔ اللہ کریم نے فرمایا اے موسیٰ رکیا کیوں ہے؟ ہاں کر دے، منگنا تیرا کام ہے، عطا کرنا تے میرا کام ہے۔ موسیٰ پیغمبر ہاتھ چوکے دعا کی تھی یا اللہ اس مائی دی عمر واپس 30 سال ہو جاوے، اجی ہاتھ تھلے نہیں آئے، بی بی جوان ہو گئی، عمر 30 سال ہو گئی۔ فرمایا ہون چل یوسف دی قبر تے آتے انہوں نے لے چلا۔ اللہ اکبر۔ پھر گئے پیغمبر السلام نو قبر چو کڈیا لیا کے دریائے نیلے کی دفن کیتا۔ فرمایا نبیاں کو جدو منگنا ہوئے بہتا منگیا کرو،
نبیاں دے بوئے تو جدو منگنا ہوئے کیا فرمایا کہ 100 اٹھ چاہی دینے میرے نبی لاجپال آقا دعا خیر کی تھی تے ٹر پہ مدینہ طیبہ تو 6 میل دور فاصلے تے ایک غار ہے جس غار دا نام غار سجدہ جس غار دا نام غار سجدہ میرے نبی لاجپال آقا آپ دے نالو صحابی وہ منگن آلا نالی ٹر پہ آؤ عزیز من چل دے میرے نبی لاجپال آقا غار سجدہ دے اندر پہنچے نہیں حضرت سلیمان فارسی مصلی بچھایا ہے میرے نبی لاجپال آقا نے 2 رکعت نماز ادا کی تھی یہ کر کے ہاتھ چکے دعا کی تھی یا اللہ آج تیرے حبیب دے بوئے تھی آئے اس منگیا ہے فرمایا اس نے اے منگیا ہے 100 اٹھ چاہی دینے آج تک میرے نبی لاجپال آقا دی دعا مکمل نہیں ہوئی اے دیوار پھٹیے اٹھ نکلنے شروع ہوئے نے اٹھ نکلنے شروع ہوئے نے میں صدقے جاما انہیں گنتی شروع کی تھی میرے نبی لاجپال آقا نے فرمایا اے یمنی اٹھ سنبھال انہیں گنتی شروع کی تھی 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 اسی طرح چل دے گنتی پوری کر دیا جدو 100 پورے ہو گئے مصطفیٰ دے قدمات یاد رکھ کے کہنے لگیا ہے آقا بس میرے پورے ہو گئے نہیں میرے نبی لاجپال آقا نے فرمایا اے یمنی اے 100 اٹھ لے کے اے بس کر گیا ہے اگر بس نہ کردہ اٹھان دی مہار یمن وچ ہوندی ادھر اٹھ نکل دے پہ ہوندے تینو پتہ لگیا میں مصطفیٰ دے بوئے تو خیرات منگیے عاشق ترجمہ ادھر اٹھ پہ نکل دے ہوندے تینوں پتہ لگتا مصطفیٰ دے در دولت تو منگیا اے سونے نے عطا کی تھی عاشق ترجمہ نہیں کر دیا کہندے منگتوں کو سلطان بنایا میرے کملی والے نے منگتوں کو سلطان بنایا منگتوں کو سلطان بنایا منگتوں کو سلطان بنایا میرے کملی والے نے جب اپنا دربار دکھایا جب اپنا دربار دکھایا میرے کملی والے جیڑا مصطفیٰ دے در دولت ہوں آ کے منگتا ہے وہ کدی بھی خالی نہیں جاندہ کیونکہ سرکار امتیاں نال پیار ہی انہاں کو کر دینے گرامی قدر اے امتیاں نال پیار ہے آؤ تاریخ دیاں کتاباں دے اندر موجود ہے میرے نبی لاجپال آقا تشریف فرمانی مدینے دا شہر ہے مدینے دا شہر ہے سرکار دا بازار ہی چھو گزر ہویا ایک خوبصورت نوجوان حسین و جمیل چہرہ خوبصورت نوجوان جدو گزریا نا تو میرے نبی لاجپال آقا دی نظر اس غلام دے چہرے دے ہوتے پہیے تے انج کر کے اللہ دی بارگاہ وچ عرض کردے نے مولا کائنات ایڈا سونا غلام ہوئے تے او دوزخ وچ جاوے میرا نہیں دل چاندہ فرمایا یا اللہ انہوں ایمان دی دولت عطا فرما او صحابی رسول دا نا دیا قلبی ہے ملک عرب دے اندر اے رواجہ اس وقت لوگ حضور دی آمد تو قبل پہلے لوگ جڑے سن اپنی بیٹیاں دے نال ظلم اور زیادتی کر دے سن گرامی قدر فرمائش بھی ہے کہ میں اپنی تقریر دے عنوان دے وچ آخری لمحات دے وچ کیونکہ اکثر اوقات میں جتھے بھی پروگرام تے جانا لوگ اس فرمائش کر دے نے تو بڑے شوق دے نالے بات سن دے نے گرامی قدر میرے نبی لاجپال اس دی اصل حقیقت سے تو میں پڑھی نا اے
تے واقعہ میں کتاب دے اندر پڑھیا، یہ تو سنا سنایا واقعہ نہیں، حضور دی آمد تو قبل پہلے اے مرزا بن سفیان تمیمی جڑا ایک وقت دا بہت بڑا بادشاہ سی اور جنگ لڑی، جنگ دے اندر انہاں لوگاں نے قید کر لے، قید دے وچ اس بادشاہ دی بیٹی بھی گئی چلی، بادشاہ نو کسے نے تانا ماریا، اس آکھیا کہ او تیری عزت نہیں رہی، وہ بیٹی تیری چلی گئی ہے۔ بادشاہ دے دل دے اتے بڑے اثر انداز ہوئی، انہیں کسے بہانے دے نال انہوں بلا کے، جس وقت بلایا نا تے بلا کے انہوں قتل کر دیتا، جنہوں آج کل غیرت دے نام تے آج اگر کوئی ایسا ماجرہ پیش آ جاندے تو لوگ قتل کر دیندے ہیں۔ بادشاہ نے اپنی اس بیٹی نو قتل کر دیتا، اس تو بعد زمانے دے اندر یہ رواج ہی چلنا شروع ہو گیا، لوگ بچیاں دے نال زیادتی کرنی، بچیاں نو زندہ دفن کر دینا، قتل کر دینا، قتل و غارت دا سلسلہ چلتا رہا۔ میرے نبی لاجپال آقا جس طرح قبلہ کاری صاحب قاضی علی عبد نوری صاحب نے واقعہ بیان کیتا کہ حضور دی آمد تو قبل پہلے جیڑا او خوش نصیب آدمی جنہیں 360 بچیاں زمانے دیا جنہاں نو فال نے زندہ دفن کرنا سی، انہاں نو بچا کے زندگی عطا کیتی ہے، اس باپ دا کتنا مقام ہوئے گا۔ اور یہ میرے نبی لاجپال آقا دی مہربانی ہے کہ سرکار آئے نے کہ انہاں لوگاں نو ایمان ملیا، میرے نبی لاجپال آقا آئے تے بیٹیاں دا مقام دسیا ہے، میرے نبی لاجپال آقا آئے تے بہناں نو مقام ملیا، ماما نو عزت ملی، سانو ایمان ملیا، قرآن ملیا، یہ جو کچھ بھی ملے مصطفیٰ دے صدقے نال ملیا ہے۔ سرکار فرمائے یا اللہ انہوں ایمان عطا فرما، وہ بندہ مڑے سرکار دی بارگاہ وچ، میرے نبی لاجپال آقا نے کلمہ پڑھایا، مسلمان ہو گیا، جب مسلمان ہویا نا تو سرکار دی بوئے تے بہ کے کہنے لگیا آقا میں بڑا گنہگار ہاں، کیا تھوڑا رب میں نو بخش دے گا؟ کیا تھوڑا رب میں نو بخش دے گا؟ میرے نبی فرمایا میرا رب بڑا رحیم ہے، میرا رب بڑا کریم ہے۔ فرمایا انہوں بھی بخش دیتا ہے جنہیں 100 بندے نو قتل کیتا سی، انہوں بھی بخش دیتا ہے جنہیں بنی اسرائیل دے اندر ایک بندہ سی جنہیں 100 بندے قتل کیتے سی، 99 قتل کیتے تھے، ایک عالم دے کول گیا تے کہنے لگیا کہ میری بخشش ہو جائے گی، انہیں کیا جرم کی کیتا ہے؟ اس آکھیا 99 بندے قتل کیتے نے، انہیں آکھیا توبہ میری یا اللہ 99 بندہ قتل کر کے تے پھر بھی تو بخشش آستے ہے جی پہ انہیں آکھیا تیری بخشش نہیں ہونی، اس آکھیا بخشش کا نہیں ہونی تو پر انہوں بھی میں بڑھگا دے ہوں، انہیں ماری تلوار کی انہوں بھی قلم کر دیتا۔ پھر ایک اللہ دے ولی دے کول آیا تے کہنے لگیا کہ حضور دسو میری بخشش ہو سکتی ہے؟ اس آکھیا کیوں نہیں، اور رب بڑا قادر ہے، وہ بڑا رحیم ہے، بڑا کریم ہے، انہیں کدی بھی پچھلیاں زندہ نہیں دیکھیاں۔ فرمایا جدو اس رب دے بوئے تے آکے مصطفیٰ دا وسیلہ پا لئیے تے جیڑا بھی گنہگار ہوئے سونا رب معاف کر دے، جیڑا بھی بندہ گنہگار ہوئے جدو رب دے بوئے تے آ جاوے، آؤ عزیزی من جیڑا بھی بندہ گنہگار ہوئے ہزارہ خطاوہ کر لوے جدو مصطفیٰ دے بوئے تے آ جاوے رب معاف کر دیندہ ہے، کیونکہ واحدی اکبر اے پاک شریک تے آلی ذات رب دی او عزت ذلت مولا جس نو دے وے تے نہیں مجال کسے دی۔ فرمایا جڑا رب دے بوئے دے اتے آ جاندہ ہے، رب اپنے بندے نال پیاری انہا کو کردہ ہے، مہربانی انہی کو کردہ ہے، فرمایا معاف کر دیندہ ہے، او وعدہ اللہ شریک ہے۔ صدقے جاواں میرے نبی لاجپال آقا نے فرمایا اے میرے غلام، اے میرے رب بخشن ہارے، اے جدو تو رب دی بارگاہ وچ آ کے توبہ کر لوے گا، میرا رب تینوں بھی بخش دے گا۔
اس آکھیا انیاں خطامہ جرم کی کیتا ہی اس آکھیا آقا میں او ظالم ہاں جن نے علاقے دیاں 70 بچیاں نو زندہ دفن کیتا ملک عرب دے اندر ادو رواج سی جدو کسی دے گھر دے اندر بیٹی پیدا ہونی نا او دے نال انہوں نے کی ظلم کرنے کتاباں دے اندر موجود ہے میں آپ اپنی اکھاں نال پڑھے حضور دی آمد تو قبل پہلے جدو کسی دے گھر دے اندر بچی پیدا ہوئی نا انہاں تیسرے دن گھر دے اندر ایک میٹنگ کرنی چاچے نو نانے نو دادے نو بابے نو سارے نو بلا لینا بلا کے اس بچی دے قتل دا منصوبہ بناونا قتل دا منصوبہ دادے نو پوچھنا کہ داسے نو کیویں ماریے دادا کہن لگیا کہ انو ماں دے سینے دے اتے لٹا کے دی کچی مروڑو تاکہ جمن آلی نو بھی پتہ لگے اللہ اکبر چاچی تو پوچھا ہے دے نال انہیں آکھے دے گلے وچ رسی پا کے نا انو بازار دے اندر گھسیٹو پیو تو پوچھا دے نال کیویں کرنا ہے اس آکھیا کہ دے آنگ آنگ نو اس طرح جدا کرو تاکہ انو پتہ چلے اللہ اکبر ایسا ظلم میٹنگ کر کے لوگ اے میرے نبی لاجپال آقا جدو دنیا تے تشریف لے آئے آپ نے سیدہ خدیجہ الکبریٰ دے نال جدو شادی کی تھی 25 سال ہے میرے مصطفیٰ دی عمر سرکار دے گھر پہلی بیٹی پیدا ہوئی جس بیٹی دا نام سیدہ زینب ہے اللہ نے مصطفیٰ نو 4 بیٹیاں عطا کی دیا نے اللہ اکبر سرکار دے گھر وچ بیٹی پیدا ہوئی ہے میرے نبی لاجپال آقا اپنے گھر وچ نے سیدہ خدیجہ الکبریٰ اپنے گھر وچ نے بیٹی پیدا ہوئی پیغام گلے مصطفیٰ دے کہ اللہ نے بیٹی دیتی ہے ادھروں کیونکہ ملک عرب سی رواج سی لوگاں دا جدو سرکار بوئے تھی آئے نا اس وقت انہاں لوگاں نے نا دروازہ بند کر لیا سرکار کنڈی کھڑکائیے فرمایا میں آمنہ دا لال آیا دروازہ کھولو سیدہ خدیجہ الکبریٰ اٹھ کی آئیاں نے تے مصطفیٰ دے پیری پہ کے کہن لگیاں فرمایا تینو واسطہ ہی فرمایا میری گھر وچ بیٹی پیدا ہوئی ہے انہوں کچھ نہ آکھی انہوں کچھ نہ آکھی اللہ اکبر میرے مصطفیٰ جدو اندر داخل ہوئے نا تے بیٹی نو چایا انج کر کے میرے نبی لاجپال آقا ہتھاں تے چاہ کے نا تے بیٹی دی پیشانی تے بوسہ دیتا آئے سبحان اللہ بیٹی دے سر تے پیار دے کے سرکار نے سینے نہ لایا تے پیشانی تے بوسہ دیتا تے رو کے اللہ دی بارگاہ وچ دعا کی تھی کہ یا اللہ اے ہوتیاں رحمت نے اے ہوتیاں آؤ میرے مسلمان بھائیو تیسرا دن آیا ہے او ملک عرب دے مطابق انہاں دی رسم و رواج دے مطابق میرے نبی لاجپال آقا اپنے گھر دے اندر میٹنگ کیتی ہے چاچیاں نو بھی بلا لیا دادے نو بھی بلا لیا نانے نو بھی اے سارے لوگ جمع ہو گئے صدقے جامع میرے نبی لاجپال آقا نے فرمایا اے میری امت لوگوں اے غلام ملک عرب دے لوگوں اے میرے گھر وچ میرے رب نے بیٹی عطا کیتی ہے اور بیٹی دے نال ظلم کرن والے میں بھی تے کسے دا پیٹا وا میری تے بھی کوئی ماں ہے جنہیں میں نو جنم دیتا ہے تو آٹے گھر دے اندر صدقے جاواں اے جڑیاں تو آٹیاں بیویاں نے اے بھی تے کسے دیاں بیٹیاں نے اے جڑیاں تو آٹیاں ماما نے اے بھی تے کسے دیاں بیٹیاں نے اے جڑیاں تو آٹیاں پہنا نے اے بھی تے کسے دیاں بیٹیاں نے اللہ نے میں نو بیٹی عطا کیتی ہے میرے مصطفیٰ نے اٹھ ذبح کر کے دعوت کیتی لنگر دائے تمام کیتا ہے سرکار نے بیٹی نو ہتھاں تے چک کے فرمایا اے او میری بیٹی ہے اے مسلمانوں یاد رکھو سرکار نے فرمایا جدے گھر اللہ 4 بیٹیاں عطا کرے بچیاں دی پرورش کرے انہاں نو پال سانبھ کے فرض ادا کرے کل قیامت نو میں محمد دی شفاعت کرانگا
اللہ اکبر پھر سرکار ایک صحابی اٹھیا کہن لگیا یا آقا جی دے گھر وچ 3 ہون میرے نبی نے فرمایا 3 بچیاں دی پرورش کرے انہاں دا فرض ادا کرے اللہ اس نو بھی جنت عطا کرے گا میں او دی بھی شفاعت دا ضامن ایک اٹھیا کہن لگیا جدیاں 2 ہون فرمایا میں او دی بھی شفاعت کراں گا جنہیں کیا ایک ہوئے فرمایا میں او دی بھی شفاعت کراں گا اللہ اکبر ایک کہن لگے یا کا جدی کوئی نہ ہوئے فرمایا اور رب دی بارگاہ وچ دعا کرے یا اللہ میں نو بھی عطا کر فرمایا جدو رب کولو منگے گا رب عطا کر دے گا اللہ فرمایا اگر تیرے گھر وچ نہ ہوئے بیٹی تے ہمسایاں دی بیٹی دے سر دے اتے ہاتھ رکھ کے عزت نال اپنا لویں میں فرمایا پھر بھی مصطفیٰ تیری جنت دا ضامن اللہ اکبر تسی علماء دے کولوں واقعہ سنے کہ جدو سرکار دی بارگاہ دے وچ حاتم دی بیٹی آئی نا تے میرے نبی لاجپال آقا نے فرمایا سر تے ہاتھ رکھے چادر دیتی فرمایا بیٹی یہ پیار دیتا کیا حضور کافر دی بیٹی فرمایا پاہمیں کافر دی بیٹی ہے تا بیٹی نا ہے تا بیٹی نا گرامی قدر میرے مصطفیٰ نے فرمایا اے لوگو اے جنیاں بچیاں نو تسی زندہ دفن کر دے جے اے بیٹیاں رب دی رحمت ہوندیاں نے اے بیٹی آو عزیز ایمان توجہ ادھر دیا قلبی مصطفیٰ دی بارگاہ دی اندر آئے آکے عرض کردے مدینے دیا تاجدارہ میں بڑا گنہگاراں میں او ظالمہ جنہیں علاقے دیا 70 بچیاں نو زندہ دفن کیتا سونے ایک وقت آئے میرے نبی لاجپال آقا نے فرمایا اے دیا وہ گل تو سنا کیویں تو ظلم کردہ سے کیویں زیادتی کردہ سے کہن لگے یا کا ساریاں گلنا ایک پاسے پر او گل میں نو اجے تک نہیں بھول دی جیڑا ظلم میں اپنی بیٹی نال کیتا ہے جیڑی زیادتی میں اپنی بیٹی نال کیتی سرکار فرمایا گل سنا کہن لگے یا کا میں سامان سفر لے کے تجارتی غرض نال گیا سا اللہ اکبر رب نے میرے گھر دے اندر بیٹی عطا کی تھی میری بیٹی جدو گھر دے اندر پلدی رہی آستہ آستہ بچی بڑھ دی گئی جدو 5 سال تو بعد میں اپنے گھر دے اندر واپس آیا آکے دروازے تے دستک دیتی ہے ٹکل باپ ہوئے اے ننی جی بچی دوڑ کی آئی جنہیں آکے گھر دا دروازہ کھولے اللہ اکبر جدو دروازہ کھلے آئے بچی باپ دے قدمانل چپٹ گئی ہے بچی پوچھ دی تو کون ہے اللہ اکبر اے درو دیا پوچھ گئی تو کون ہے کہنے لگی میں اس گھر دی شہزادی ہوں اس گھر دے مالک دی بیٹی ہوں اللہ اکبر دیا کہنے لگیا میں اس گھر دا مالک ہوں اللہ اکبر بچی کہندی بابا بڑے دن ہو گئے نے میں تیریاں اوڑی کانگ لے کے بیٹھی ہوں کدو میرا باپ لائے گا کدو میرا باپ آئے گا میں اپنے باپ دے نال پیار کراں گی اللہ اکبر بابا کتھے رہ گیا سے میں تیریاں اوڑی کان وچ بیٹھی ہوں تیریاں راما وچ بیٹھی ہوں اللہ اکبر بچی بڑی حسین و جمیل خوبصورت اینج کر کے اٹھائے پیار کرنا شروع کیتا اللہ اکبر آکے بیوی نو پوچھا اے بچی کون ہے کہنے لگیا تیرے جامن تو بعد اللہ نے بیٹی عطا کی تھی کہنے لگیا انہوں ماریا نہیں اللہ اکبر انہیں کیا میں ماں سا برداشت نہیں کر سکی اس واسطے اللہ اکبر ماں دی قدر پوچھنی ہوئے تے دھی دے کولو پوچھ دھی دی قدر پوچھنی ہوئے تے ماں تو پوچھ دھی دی قدر پوچھنی ہوئے تے پیو تو پوچھ اللہ اکبر
رات دا ٹائم ہے جدو باپ آندا ہے ادو پتر سو جاندے نے اے دھی اٹھ کے دروازہ کھول دیے آؤ میرا سونا بابا آیا ہے اے راواں وچ اڈیکاں لے کے بیٹھی ہوندی ہے اللہ اکبر کسے دا پیو پردیس چلا جائے باچی رو کے ماں کو پوچھ دیے اماں بابل کدو آوے گا اے میرا باپ کدو آوے گا اللہ اکبر اے بڑیاں آساں تے امیداں ہوندیاں نے اللہ اکبر سرکار دی بارگاہ دی اندر عرض کرتا ہے آقا اے جس وقت میں بچی میرے نال پیار کر دیئے میں او دے نال پیار کرنا پھر میرے دل چ خیال آیا میں تے ہویا جنہ علاقے دیاں 70 بچیاں نو زندہ دفن کیتا ہے آج میری بیٹی میرے گھر وچ پلے گی لوگ کی آکھن گے اللہ اکبر اے لوگاں دی گلاں پیچھے نہ آوی لوگاں دے نال پیچھے لگ کے اپنے آپ نال ظلم نہ کری لوگاں دے پیچھے لگ کے اپنی عزت نو برباد نہ کری لوگاں دے پیچھے لگ کے اپنے آپ نال زیادتی نہ کری اپنے گھر دا تو وارث ہے اپنے گھر دا تو مالک ہے اپنے گھر دا تو حقدار ہے اپنے فیصلے خود کیتا کر لوگاں پیچھے لگن دی لوڑ کوئی نہیں جدو بازار وچ جانا ہے سبزی لین واسطے اب فیصلہ تیرے ضمیر دا کپڑے لین بازارو جانا ہے کسے کولو پوچھدا نہیں فیصلہ آپ کرنا ہے کیڑا سوٹ لینا ہے اولاد دے فیصلے بھی آپ کریا کر اپنے بچیاں دے رشتے دے فیصلے بھی آپ کریا کر اللہ اکبر اے جدو ارادہ کیتا لوگ کی آکھن گے اے دے گھر وچ بچی پیدا ہوئی ہے بچی جوان ہوگی اے دے گھر وچ داماد ہوئے گا اللہ اکبر کہنے لگے آیا کہ جدو لمبی سوچ سوچی سی ادو میں اپنی بچی نو لے کے گھرو چلیا ایک کئی لے لی جدو میں ٹر پیا چل دے میری بچی جدو بازار وچو گزری کہندی بابا اے تو کھلونے لے کے دے بابا میں نو اے تو حسین کپڑے لے کے دے اللہ اکبر کہن لگیا بیٹی نہیں اگے ایک بازار آئے گا اتھو جا کے میں تینوں کپڑے لے کے دیواں گا اے سونے کھلونے لے کے دیواں گا چل دے اس مقام دے پہنچے جتھے آسمان تو علاوہ چھت کوئی نہیں جتھے آسے پاسے آواز سنن والا کوئی نہیں اس مقام دے اتے پہنچے جا کے انہیں گڑا کھودنا شروع کیتا قبر کھودنی شروع کی تھی بچی سوال کر دی اے بابا ایک ہی پیا کرنا ہے کہنے لگی چپ کر کے کوئی بولدا نہیں بچی پھر پیار نال پوچھ دی بابا ایک ہی پیا کرنا ہے انہیں کوئی جواب نہیں دیتا اللہ اکبر اے جدو بچی ویکھ دی رہی بابل دے کپڑیاں تے مٹی پہندی بچی سر دا دوپٹہ اتار کے اپنے بابل دے کپڑیاں نو صاف کر دیئے اللہ اکبر اس پتھر دل انسان دے شید دے اتے کوئی اثر نہیں اللہ اکبر اے جدو گڑا مکمل ہوئے جدو گڑا مکمل ہویا بڑی بے دردی دے نال والا تو پکڑے اے گھسیٹ کے بچی نو گڑے دے اندر انہیں جدو دفن کیتا مٹی پانی شروع کی تھی بچی ننے ہاتھ چکے میں انج کر کے پیون اتر لے پائے رون دی تھے کرلان دی بچڑی کر دی عرض سوالیں کہندی بابا میں نو نہ مار میں نو چھڑ کے نہ جا بابا میرا جرم کیے بابا میں خطا کی کر بیٹھی ہوں بابا میں نو ماں تو جدا نہ کر بابا میرا جرم کیے اے بابا میں نو تو اپنے گھر وچ بے شک نہ رکھی اللہ اکبر اے دھیاں نیمانیاں ہوندیاں نے اے پردیس وچ چلیاں جاندیاں نے اللہ اکبر اے بچی رو کے کہندی اے بابا منتاں کر دیئے کہنے لگی بابا میں نو ماری نہ میرے نال ظلم نہ کر میں نو زیادتی نہ کر کچھ نہیں منگ دی بچی رو کے کہندی رون دی تیر کرلان دی بچڑی آتے کر دی عرض سوالے
تے بج ماں تے دی نہیں جی سکتی تے میرا بالکل بچن محال ہے تے چھڑ کے نہ جا اے بابل میرے تے لے جاویں مینوں اے نالے تے میں کچھ نہیں منگتی اور میں کچھ نہیں منگتی ہائے بابل تے تو لواں کی زندگی سنبھالے بابا جہیز نہیں منگتی بابا دولت نہیں منگتی میں کچھ نہیں منگتی اے بابل تے تو لواں کی زندگی سنبھالے تے ماما تے نل تھی آئے میں جی میں پھلا تے نل اے واللہ مر گیا تے نل کوئی نہیں مردہ قبلہ نوری صاحب اے مر گیا تے نل کوئی نہیں مردہ اللہ اکبر اے ماما ٹر جاندیاں نے گلہ یاد رہندیاں نے بیٹیاں ٹر جاندیاں نے گلہ یاد رہندیاں نے برا ٹر جاندے نے گلہ یاد رہندیاں نے رشتہ دار ٹر جاندے نے گلہ یاد رہندیاں نے مر گیا تے نل کوئی نہیں مردہ تے یاد رہندیاں نے گلہ اللہ اکبر سرکار دی آنکھاں وچ ہنجو جاری نے فرمایا پھر کہنے لگے آقا جدوں میں مٹی پائی بچی رو کے کہندی ابا جان جس دن ہو سی اے حشر دیاڑا تے خالق دے دربار میں واری آوے اے بابل میرے دی تے لواں کی بدلے سارے اللہ اکبر آقا آج بھی جد میں چار پائی تے سونا میں نو نیندر نہیں آن دی چار پائی تے لیٹنا اکھاں تے سامنے بچی آ جان دی اللہ اکبر آقا آج تک میرے دل دے اندر اوہی آرزو ہے آقا جی آج تسی نہ آن دے پتہ نہیں زمانے دے اندر کی ہو جانا سی آرمیاں صاحب فرماندے نے دھیاں لئی پردیش بابل تے پتران لئی جگینا کچھ نہ کہنا تے چپ بھی رہنا دھیاں دھیاں تقدیر فرمایا سونا جے تسی نہ آن دو تے آج ایک غریب بیچارے کی کر دے آؤ عزیز ایمان میرے مصطفیٰ آئے نہیں آکے دسیائے فرمایا اے زمانے والے جویں تیری جائیداد دا وارث تیرا بیٹا ہے اے میں تیری جائیداد دی وارث بھی تیری بیٹی ہے جویں تیری جائیداد دے اتے حق ہے بیٹیاں دا اے میں بیٹیاں دا بھی حق ہے آج اسی ساز و سامان دے کے بیٹیاں نو دے کے ٹور دینے نہیں مسلمانہ یاد رکھ دو حصے پتران دے جائیداد وچ نے ایک حصہ بیٹی دائے آج اسی بیٹیاں دا حق کھا جانے بیٹیاں نو گھر دے اندر اسی طرح عزت نہیں دیتی جاندی یاد رکھ میرے نبی نے فرمایا جن نے اپنی بیٹی دے نال پیار کیتا اپنی بیٹی دے نال محبت کیتی بیٹی نو بھی پتران دی طرح پیار کیتا بیٹی نو بھی سامبیا پالیا او دا حق نو ادا کیتا فرمایا کل قیامت نو میں محمد دی شفاعت کرانگا خالق نے فرمایا قلت
کنتم خیر امت اخرجت للناس، اے میرے مصطفیٰ دا امت نال پیارے اللہ نے قرآن دی صورت دے اندر ایک کتاب نازل کیتی ہے ہدایت واسطے قرآن دسیا ہے، لیکن ایک تفسیر میرے مصطفیٰ نے آکے دسیا ہے، قرآن پڑھ کے بیٹی دے مقام نو دسیا، قرآن پڑھ کے ماں دی عزت دسی، قرآن پڑھ کے پہنا دا حق دسیا ہے۔ اللہ اکبر میرے مسلمان بھائیو، میرے نبی نے صرف دسیا ہی نہیں بلکہ حق ادا کر کے وکھا چھڑیا ہے۔ میرے مصطفیٰ نے صرف دسیا ہی نہیں بلکہ حق ادا کیتا ہے۔ مدینہ دا شہر مسجد نبوی ہے، میرے نبی لاجپال آقا مسجد نبوی دے سینے چ بیٹھے نے، مسجد نبوی دے دروازے وچوں ایک بڈڑی مائی آئی ہے، داخل ہوئی ہے، میرے نبی لاجپال آقا مصلی چھڑ کے دوڑ پے نے، مصلی چھڑ کے دوڑ پے، جدو گئے جھک کے جا کے سلام کیتا، ماں تیری عظمت نو سلام ہوئے، ماں تیری عظمت نو سلام ہوئے۔ مائی اگے اگے سرکار پیچھے ہاتھ بن کے سیدھا جدو مسجد دے اندر آئے نا، میرے نبی لاجپال آقا موڈیاں تو چادر لا کے نہ بچھا دیتی، فرمایا مائی صاحبہ تسی ایدے اتے آگے بیٹھو، بیٹھیاں، سرکار بہ گئے، گفتگو کرنی شروع کی تھی، 3 گھنٹے لگاتار گفتگو، صحابہ بڑے حیران بڑے پریشان کہ آج تک سرکار نے بیبیاں نال ایڈی لمبی چوڑی گفتگو نہیں کی تھی، کہ آج سرکار 3 گھنٹے ہو گئے نے تے بڑے ادب نال بیٹھے نے۔ صحابہ پوچھا کہ سونیا جدو مائی ٹر گئی نا، سرکار پھر گئے مائی نو دروازے تک رخصت کر کے آئے، جدو ٹر گئی تے نال دیاں پوچھا یاراں نے، فرمایا سونیا یہ مائی کون سی، مائی کون سی؟ میرے نبی لاجپال آقا نے فرمایا یہ میری ماں حلیمہ سعدیہ سی، ہائے ہائے یہ میری ماں حلیمہ سعدیہ۔ فرمایا میرے نبی لاجپال آقا نے یہ او رضائی ماں ہے جن نے سرکار نو دودھ پلایا ہے، تے جس نبی دے دل وچ ماں دی اینی قدر ہے، اس محبوب دے دل وچ اپنے مصطفیٰ دی اپنی امت دی کتنی قدر ہوئے گی، جس ماں نے مصطفیٰ نو جمع اس ماں دی کتنی قدر ہوئے گی۔ اللہ اکبر، صرف آپ نے دسیا ہی نہیں، ماں دا حق ادا کر کے دکھا دیتا ہے۔ فرمایا جیڑی وڈیری عمر دی بھی ہوئے انہوں بھی جھک کے سلام کیتا کرو، وہ بھی تھوڑی ماما بجائے، وہ بھی تھوڑی ماما ہے۔ اللہ اکبر، اس واسطے میرے مسلمان بھائیو اسی سرکار دے امتیاں، سانو چاہیے مصطفیٰ دے فرمان دے اتے عمل کریے، جس طرح مصطفیٰ نے سانو دسیا ہے سرکار اپنے امت دے نال بڑا پیار کر دینے، امتی نو بھی چاہیے مصطفیٰ نال پیار کرنا، امتی نو بھی چاہیے مصطفیٰ نال۔ میرے نبی لاجپال آقا دا وصال دا آخری ٹائم ہے، جدو سونے نبی لاجپال آقا آخری گل کر کے ختم کرن لگیا، مصطفیٰ دے وصال دا وقت ہے، اسرائیل آیا ہے سرکار دی بارگاہ وچ، میرے نبی لاجپال آقا فرمایا اسرائیل کیویں آیا ہے؟ کہن لگیا رب دا پیغام لے کے، حکم ہے سونے تیاری فرماؤ۔ سرکار فرمایا اسرائیل بہ جا، اج مینوں اپنے رب نال کوئی 2 گلاں کر لین دے، مینوں اپنے رب نال 2 گلاں کر لین دے۔ اسرائیلہ ادھر قریب آ میرے دس، روح کیویں قبض کرنا ہے؟ روح قبض کرن لگیا کنی کو تکلیف ہوندی ہے؟ اسرائیل کہن لگیا آقا جی میں کنڈیاں دے درخت دے اتے مال مال دی چادر پا دئیے، انہوں کھچیے لیروں لیروں ہو جاندی ہے۔ فرمایا اینی تکلیف ہوندی ہے اس بندے نو، مرن لگیا اگر سارے سمندر دا پانی انہوں پلا دیتا جاوے تو دی پیاس نہیں بجھنی، او دی پیاس نہیں بجھنی۔ میرے نبی لاجپال آقا نے فرمایا اسرائیلہ اج ساریاں تکلیفاں میں محمد نو دے لے، میرے کسی امتی نو کچھ نہ آیا تھی، میرے کسی امتی نو تکلیف نہ دے بھی کچھ نہ آیا تھی۔ میرے نبی لاجپال